علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کس توریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا جنہ جنہ نو نبی دے صحابہ نہ پیارے انہاں اچھی سبحان اللہ کہنا ہے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا رضی اللہ عنہم ورضو میں انہ تیرازی ہے میرے تیرازی اولائک حزب اللہ اور دنیا دے لوگوں اے میری جماعت ہے نبی دے صحابہ حزب اللہ اللہ دے نے میری جماعت اللہ خبردار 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 کھمبیاں دے اتے لکھیا ہوندہ ہے خبردار خبردار ایتھے ہاتھ نہ لایا جائینے 1000 وولٹ بجلی گزر رہی ہے ایتھے اللہ دے نے اللہ خبردار میرے سے نبی دے صحابہ نو برا نہ کیا کر اللہ خبردار میرے نبی دے صحابہ تے تبرہ نہ کریا کر اللہ خبردار نبی دے صحابہ تے تنقیس نہ کریا کر کیوں اللہ ان حزب اللہ اوہ اللہ خبردار بے شک میری جماعت ہے ہم المفلحون سارے کامیاب نے تو آنا نکام نے قرآن کہندہ اولائک علی ھدی من ربہم و اولائک ہم المفلحون نبی دے سارے صحابہ ہدایت نے سارے فلاح پان والے اولائک من الصالحین یہ سارے کامیاب نے اولائک علیہم صلوات من ربہم و رحمہ اے ناتے اللہ دیاں رحمتاں نے اولائک ہم المہتدون سارے ہدایت یافتہ نے اولائک سیرحمہم اللہ اللہ نے انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا ہے اولائک ہم الفائزون اے سارے کامیاب نے اولائک ہم الراشدون اولائک ہم الصادقون اولائک ہم الصدیقون اولائک کتب فی قلوبہم الایمان اولئک حزب اللہ اولئک هم المتقون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ذرا غور کرے آجے ان اللہ نظر فی قلوب العباد جنہیں اسی بیٹھے ہیں نا جنہیں دنیا چ موجود نے تے جنہیں ٹر گئے نے جنہیں ٹر گئے نے تے جنہیں آجے ہونا ہے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ان اللہ نظر فی قلوب العباد سارے بندیاں دے دلان چ رب نے جھانک کے ویکھیا جھانک کے سارے بندیاں دے دلان چ رب نے جھانکیا فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیر قلوب العباد پوری کائنات دے دلان دے وچوں اللہ دے نے مینوں دل پسند آیا تے آمینہ دے لال دا آیا کنہ دا پسند آیا آقا علیہ السلام دا فاستفاہ لنفسہ ہی فبتا
بعثہ برسالتہ، اللہ دے نے مینوں نبی دا دل پسند آیا، میں چوکے انہاں نو اپنا رسول تے اپنا نبی بنا دیتا ہے۔ ثم نظر فی قلوب العباد، اللہ دے نے پھر میں پوری کائنات دے بندیاں دے دلاں چ چانکیا ہے، فرمایا بعد قلب محمد صلی اللہ علیہ وسلم، آقا دے دل دے اندر چانکن تو بعد پھر میں لوکاں دے دلاں دے اندر چاکیا بندیاں دے دلاں چ، فرمایا فوجد قلب اصحابہ، مینوں پوری کائنات دے دلاں دے وچوں دل پسند آئے تے نبی دے صحابہ دے پسند آئے، نبی دے ہن جنہ دلاں نو رب نے پسند کیتا ہوئے تو چولے کہے انہاں دلاں چ ایمان ہی کوئی نہیں، اور بول دے نہیں اولئک کتب فی قلوبہم، اللہ نے میں تے انہاں دے دلاں چ ایمان نو منقش کر چھڈیا، اللہ نے پھر مینوں دل پسند آئے نبی دے صحابہ دے، تے پھر میں کی کیتا فجعلہم وزراء نبیہ، فرمایا انہاں نو چک کے میں اپنے نبی دے وزیر بنا دیتا ہے۔ حضرت امام حسن بصری دا مینوں ایک اور یاد آیا، حضرت امام حسن بصری آندے نے اولئک اصحاب محمد صلی اللہ علیہ وسلم کانوا ابر هذه الامه قلوبا واعمقها علما واقلها تکلفا، قوم اختارهم الله عز وجل لصحبته نبيه واقامت دینه فتشبهوا باخلاقهم وطرائقهم فانهم كانوا ورب الکعبہ علی الہدی المستقیم۔ امام حسن بصری نے کمال کر دی جاندے نے کانو ابرا، اور نبی دے صحابہ جڑے نے سب تو زیادہ امت دے وچوں نیک نے، انہاں دے دل سب تو زیادہ اوچی بولو سب تو زیادہ نیک نے، وَآمَقَهَا عِلْمًا علم دے لحاظ نہ سب تو زیادہ گہرے نے، وَأَقَلَّهَا تَكَلُّفًا تکلف کرن دے لحاظ نہ بہت کم نے، قوم اختارہم اللہ عز وجل، اللہ دے نے انہاں نو میں چن لیا لے صحبت نبی، یہی میں اپنے نبی دی صحبت واسطے انہاں صحابہ نو چن لیا، وَإِقَامَتِ دِینِهِ انہاں نو دین قائم کرن واسطے میں چن لیا، فتشبہوا باخلاقہم وطرائقہم، اور دنیا دے لوگوں نبی دے صحابہ دی پیروی کرو، نبی دے صحابہ دا مسلک مان لو، نبی دے صحابہ دے پیچھے لگ جاؤ، نبی دے صحابہ سارے دے سارے کی نے۔ حضرت امام حسن بصری آندے نے منو رب کعبہ دی قسم ہے نبی دے سارے صحابہ صراط مستقیم تے نے، کہ دیتے نے اونچی بولو، ہون نبی دے صحابہ دا طریقہ کی ہے پتا جے، بولو دے صحیح، آقا فرماندے نے میری امت دے 73 فرقے، بنی اسرائیل دے 72، میری امت دے 73، کلہم فی النار، سارے جہنم چ جان گے، الا ملت واحدہ، ایک کوئی جنتی ہوئے گا۔ صحابہ دے نے محبوب جی من ہی یا رسول اللہ، سونیا او کیڑا جڑا ایک جنتی او دا معیار کی ہے؟ آقا فرماندے نے ما انا علیہ و اصحابی، مانا علیہ واصحابی، ایک روایت شاہ کے بھی ہوندی ہے مولانا عبد الشکور صاحب حافظہ اللہ، ایک روایت بھی ہوندی ہے ما انا علیہ الیوم واصحابی، جدے تے میں تے میرے، بولیا جناب میں تے میرے صحابہ، ہن صحابہ دی تعداد 1,44,000 ہے سمندری والیو، 1,44,000 چون کوئی صحابی منو حنفی دے بخا، وہ بول دے نہیں یار، شافی مالکی حنبلی سول وردی بغیر وردی جنوری فروری مارچ بخاؤ تے صحیح نا۔ پیغمبر دا آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری فوت ہوئے مکے دے اندر، اور پیغمبر دی وفات تو بعد صحابی 99 سال زندہ ہے۔ کنے سال؟ اب آپ یہ اونچی بولو کنے سال؟ حضرت امام ابو حنیفہ دی پیدائش 80 ہجری چوئی ہے، کنی ہجری؟ 80 ہجری،
تے جدو آخری صحابی فوت ہویا امام ابو حنیفہ دی عمر کنی ہے 30 سال کنی عمر ہے 30 سال آخری صحابی نے حضرت امام ابو حنیفہ دی تقلید کی تھی بولو بولیا جناب تو ہی ڈر دے ہو میں بائی دیوے میں کہنو گالی نہیں کر رہا میں اپنے مسلک کی وکالت کر رہا اور میرا حق حاصل ہے ہر بندے دا حق ہے اپنی دکان تے اپنا سودا ویچے لیکن میں کسی نو گالی نہیں دے رہا تقلید کیتی ہے وہ بولو دے صحیح یہ کیتی ہے تو کو وکھا دے ہو چلو تقلید دور دی گل ہے حضرت امام ابو حنیفہ نا آخری صحابی دی ایک ملاقات ہی کرا دے ہو وہ بول دے نہیں ایک ملاقات جاؤ میں اس سمندری دی کانفرنس کے اندر کہنا چاہنا علماء دی موجودگی کیمرے لگے نے میں پہ بانگے دول کہنا چاہنا 1,44,000 صحابہ دے وچوں ایک صحابی حنفی مالکی شافی حنبلی بریلوی دیوبندی وکھا دیو رب کبریا دی قسم کھا کے کہنا میں اس مولوی نو ایک پلڑے چ بٹھا کے او دے وزن تے برابر تے تول کے نوٹ بھی دیاں گا پوری زندگی مسلک اہل حدیث تے اسٹیج تے نہیں آواں صداقت مسلک حق اہل حدیث ہاتھ چوک کے لے صداقت مسلک حق اہل حدیث شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب اور سارے صحابی محمدی سن تے اسی وی اور جڑے محمدی نے اونچی بولو سارے صحابی محمدی سن اسی وی محمدیاں سارے صحابہ محمدی نماز پڑھ دے رہے نے تے میں بھی محمدی نماز پڑھنا وا تو کلمہ نبی دا پڑھے تے نماز حنفی پڑھنا آنا میں گے چلا میرے نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین دا وہ مسلک ہے مانا علیہ و صحابی وہ لوگوں بڑی توجہ نہ میری گل سن لو نبی دے صحابہ رکوع تو اٹھ دے سن کی پڑھ دے سن ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی حدیث بخاری دی ایک صحابی پیچھو تیز تیز آیا کالی کالی آیا آن کے نماز نہ ملتا ہے انہوں ساتھ چڑھیا سانز پھلیا تے آقا نے فرمایا سمی اللہ لمن حمیدہ انہوں ساتھ چڑھیا سی اندہ ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی اے دی آواز نکل گئی جگان دے پیر نے نماز مکمل کیتی ہے آقا فرماندے نے کون سی جنہیں کلمے کہے نے ایسے آپ ہی کہندہ میں گھبرا گیا پریشان ہو گیا میرے کو اونچی پڑے گئے نے اللہ دے رسول ڈانٹن گے آقا فرماندے نے کون سی جنہیں کلمے کہے نے صحابی آندہ جی میں کہے نے آقا فرماندے نے جدوں تو ایک کلمے کہہ رہا سا میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان توتیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے اینا کلمے آندہ سواب لکھن آئے سن اوے آج بھی 39 فرشتے ہوندے نے سمندری والے اوپر ہوندے وہابیاں دی مسیطے نے ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں بولو پڑھدا کوئی بولو او سائیں تے رکوع تو بھی سیدھے نہیں ہوندے ٹھا سجدے چ او تے نماز پڑھان ہوندے نے پڑھن نہیں ہوندے وہ بول دے نہیں اس رہی ہے نا اس زمین دی دھرتی تے اس حدیث تے عمل کردہ کون بولو بولو کون ایک منو آندہ ہے سانو 39 فرشتے اتر دے وکھاؤ تے صحیح میں کیا سن میرا مسلک منہج کی ہے میں 39 فرشتے اتر دے ویکھ بھی لواں منو فرشتے ویکھ کے بھی نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے کیونکہ جہان غلط ہو سکتا میرے محبوب دی زبان غلط نہیں ہو سکتی اے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں اے میرا مسلکی میرا منہج ہے جاؤ
کسے صحابی نے ایک وطر پڑھیا صحابہ نے، حضرت امیر معاویہ ایک وطر پڑھ دینے، حضرت عثمان ایک وطر پڑھ دینے، حضرت سعد بن ابی وقاص ایک وطر پڑھ دینے، حضرت ابو موسیٰ اشعری ایک وطر پڑھ دینے، حضرت ابو ایوب انصاری ایک وطر پڑھ دینے۔ جیڑا اس زمین دی دھرتی تے ایک وطر پڑھدا ہے او دا مسلک صحابیاں دا مسلک ہے۔ اور فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کشمیری لکھ کے گیا، پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا، میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا۔ ایک وطر کون پڑھدا اونچی بولو؟ حنفی مر جان گے ایک وطر پڑھن گے؟ آپ بولو نہیں پڑھن گے۔ پھر من جیڑا مسلک صحابیاں دا اوہی مسلک اج دے وہابیاں دا۔ نبی دے صحابہ جراباں تے مسا کر دے رہے نے، سردیاں آ گئیاں نے، ویکھ لے حضرت علی مسا کر دے نے، حضرت برا بن عازم مسا کر دے نے، نبی دے دیگر صحابہ مسا کر دے نے، 19 دے قریب فرشت میرے کول ہے۔ اللہ اللہ مصنف ابن ابی شیبہ دیاں روایات نے بالکل سکا سکے بند نے، نبی دے صحابہ بھی جراباں تے مسا کر دے نے، اہل حدیث بھی جراباں تے مسا۔ جا پوری سمندری دا مساجد ہون جمعہ دا دن ہوئے، کیڑی مسجد جدی فجر دی نماز دے اندر پہلی رکعت سورہ سجدہ پڑھی جاندی ہے تے دوسری رکعت سورہ دہر پڑھی جاندی ہے۔ بولو ان کی ہویا یہ مسلک اہل حدیث، مسلک اہل حدیث، شیر اہل حدیث۔ اگے آنا میں کسے نو گالی نہیں دے رہا، جمعرات مغرب دی نماز ہوئے، پہلی رکعت کل یا ایھا الکافرون میرا کاری پڑھدا ہے، دوجی کل ہو اللہ پڑھدا ہے، اس سنت تے بھی عمل کردا ہے تے اہل حدیث نبی دے صحابہ دا مسلک وہابیاں دے کول ہے۔ میں اگے چلا میرے نال نال چلدا، مدینے دی سرزمین ہے، میرے عمر دی خلافت دا دور ہے، میرے عمر نے سیدنا تمیم داری اللہ اللہ ابی بن کعب دو قرآن دے کاری نے فرمایا تساں لوکاں نو تراویاں پڑھانیاں نے تے 11 رکعتاں پڑھانیاں نے۔ جیڑا 11 رکعت پڑھدا او دا تعلق صحابیاں دے نال ہے۔ بول دے نہیں اے دے 43 مسائل نے، کدی ٹائم ملیا میں بیان کرانگا۔ جیڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک اج دے وہابیاں دا ہے۔ قرآن کہہ رہا نبی دے یار فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ پھر کہہ دیو نبی دے صحابہ دیاں ساریاں ڈگریاں یہ خشوع خضوع کرن والے نبی دے صحابہ، لچر گلاں تو پرہیز کرن والے نبی دے صحابہ، اللہ دے راہ چ خرچ کرن والے نبی دے۔ اللہ تھانوں مدینے لے جائے، جڑے ہولیاں دے نہیں اللہ انہوں کو 5 سال بعد لے جائے۔ مدینے چ نا مدینے چ ایک راجی بینک کے راجی بینک او دے اندر نا آج بھی کرنٹ اکاؤنٹ کھلا ہے حضرت عثمان بن عفان دے نام دا۔ جیڑا بیرے عثمان ہے نا او دے دوالے حضرت عثمان نے کھجوراں لائیاں، وہ 1500 بوٹا بن گیا۔ او دی دیکھ بھال کی تھی آل سعود نے،
اودا پھل عرب دیاں منڈیاں چ وکیا جنی آمدن آوندی رہی او کتھے جاندی رہی حضرت عثمان دے کون چیزے پاکستان دا کوئی سیاستدان ہوندا کہ روپیہ بچنا سی یہ تے اگلے بھی لا لیندے نے او بولتے نہیں او کو سمجھ آن ڈئی جے کوئی نہیں ہاں ہاں عرب دیاں منڈیاں سارا پیسہ حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہویا پھر اوتھے جگہ خریدی گئی ہے او دے تے اج بلڈنگ بنی ہے میں خود ویکھ کے آیا میں پچھلے سال 2 دفعہ عمرے تے گیا الحمدللہ حج تے بھی گیا ہاں میں جدوں جانا انہوں ویکھ کے آنا اس بلڈنگ تے بار بار لکھیا وقفے فندق عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ او جڑی بلڈنگ حضرت عثمان دے نام دی ہے او دی سالانہ آمدن 50 ملین ریال ہے 5 ملین ریال اج بھی مدینے دے غربا تے مساکین تے تقسیم ہو رہے نے تے 5 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے نے اور مدینے دے اندر بلدیہ دے جڑے دفاتر نے انہاں دے پانی تے بجلی دا بل حضرت عثمان بن عفان دے نام آ رہا ہے میرا عثمان ہوئے حضرت علی دے نکاح تے پیسے کنے لائے نے بولیا جنا ہوئے 480 درم کنے دیتے نے بولیا جنا کنے دیتے نے میرے علی دے نکاح تے پیسے عثمان نے لائے تے رشتے دے نکاح دے گواہ میرے ابو بکر و عمر بنے نے رضی اللہ تعالیٰ عنہ تو کیویں کہنا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی مخالفت سی اینا دی مخالفت سی ابو بکر و عمر نا کڈا وڈا جھوٹ ہے جڈا سمندری ہے بول دے نہیں اچھا مینوں ایک گل دسو حضرت علی نے اپنی زندگی چ حضرت ابو بکر صدیق دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہے بولیا جی میں سمندری چ بیٹھ کے اس چوک چ کے کمرے چ وڑ کے نہیں کہندا دنیا پاکستان تے ذاکر نہیں ایران چو بلاؤ رب کبریا دی قسم پورے حدیث دے ذخیرے دے وچوں ایک حدیث لے کے آؤ کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے میرے صدیق دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہوئے ایک حدیث کو ذاکر پیش کرے میں اپنی گاڑی انہوں انعام چ دے دیا تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث حافظ یوسف مسروری صاحب صرف ایک حدیث کہ حضرت عمر دی خلافت امامت تے اعتراض کیتا ہوئے حضرت عثمان دی خلافت امامت تے اعتراض ایک حدیث بخا دیو اور اعتراض تے بندہ سی تے پھر نبی دی زندگی سے آقا تے بندہ سی نا جدو آقا نے فرمایا سی مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر نو کہو نماز پڑھائے علی کتھے سن بولو تے صحیح یار کتھے سن مسجد نبوی سن علی موجود حسن موجود حسین حضرت عباس بولو حضرت عقیل موجود لیکن علی نے اعتراض کیتا حسن حسین نے اعتراض کیتا تو ماما لگنا اعتراض کرندا تو کی لگنا اعتراض کرندا ابو بکر دی امامت خلافت تو کون ہے سقیفہ بنی سعد کے اندر سب تو پہلے جن نے میرے ابو بکر دی بیعت کی تھی اودا نام علی ابن ابی طالب ہے اور آقا نے فرمایا مرو ابا بکر فلی علی نے اعتراض کیتا اما عائشہ نے کیتا ہے اما عائشہ فرماندی ہیں اللہ رسول عمر نو کہہ دیو اور پتہ جے وہابیو حدیث امام بخاری نے صحیح بخاری چ کتنی دفعہ آندی ہے 27 مرتبہ حدیث لے کے آئے مرو ابا بکر فلیصلی بالناس اور 27 باب بنے حضرت امام بخاری ہائے ہائے اما عائشہ فرماندی ہیں عمر نو کہہ دیو
عمر دا دل نرم ہے، ابو دا دل عمر دا دل سخت ہے، ابو دا دل نرم ہے، انہاں کو تواڈے مصلے تے کھلوتا نہیں جانا تے عمر نو کہہ دیو آقا فرماندے نے عائشہ مرو ابا بکرین فلیصلی بالناس، اما عائشہ پھر فرماندیاں نے سونیا عمر نو کہہ دیو آقا پھر فرماندے نے عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس، اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے یا اللہ اللہ انکار کر رہا ہے میرے رب نو میرے مصلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھانا جاؤ جاؤ کتاب السنہ سنن ابی داؤد حدیث نمبر 4607 اور کاف، اگر حدیث ضعیف ہوئے تاوی مجرم، اور حوالہ اتنا مضبوط ہے پہاڑ بھی انہیں مضبوط ہے۔ اگر کسی ماں نے سپوت جمعہ ساڑھے سامنے آئے، آقا بیمار ہوئے، بلال آئے، اللہ رسول نماز دا ٹائم ہو فرمایا جاؤ صحابی کسی نو کہہ دیو نماز پڑھائے، حضرت بلال آندے نے آپ نے فرمایا میں جا کے ابو بکر نو لبنا شروع کہا، ابو بکر نہیں ملے، حضرت عمر نو کیا میں نماز پڑھاؤ، عمر مسلے دے کھلوتے، میں تکبیر کہی عمر دا طبی طور تے آواز اچھا سی، اینا آواز عام غولی بھی بول دے سن بڑی اچھی لگ دا سی کیونکہ جوان بڑے سن۔ میں اگلے دن مولانا سلیبی دی ایک کتاب پڑھ رہا سا، سیرت عمر دے والے آندے نے اپنے پیر تھلے چمڑا رکھیا میرے عمر نے، 7 بندیاں نو کیا کھچو بھائی، 7 بندے یور لا لا کے کھچ دے رہے، چمڑا ٹوٹ گیا، عمر دے پیر تھلے ہونی نکلیا، اور ظالمہ عمر نو گالیاں کر دے جنہوں نبی پاک نے کعبۃ اللہ دا لڑ نپ کے منگیا سی، سارے صحابہ مرید بن کے آئے، عمر میرے نبی دی مراد بن کے آئے، اور او عمر رضی اللہ تعالی من عمر نو عمر دراز ہو شاءاللہ روے عمر دا دردی، میں تے ریکھی ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سنور دی، اور عمر دی شان پوچھنی ہے حسین کو لو پوچھ جدے کہرتی ہے حیدر دی، حیران ہے یوسف پسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی، کیا عمر تو بغیر اپنی زندگی اے عمر نو کٹ دیتا ہے، میں پتر تیرے گھروں ہی نہیں نکلدا، تینوں جدوں کو پوچھدا کنی عمر ہی تو آنا میری 80 سال عمر ہے، 50 سال عمر ہے، کٹ کتھوں کڈے گا، بچے نو داخل کرانا سکولے ماسٹر پوچھدا کنی عمر ہی بچے دی، اور بول دے نہیں انہیں نہیں نکلنا، انہیں تیریاں پسلیاں جو وڑ کے رہنا ہے، کٹ ہاں کتھوں کتھوں کڈے گا، نبی دے روزے چو کٹ نا، جڑے قرآن آندا جڑے نبی نوح دی کشتی چ بیٹھ گئے او جنتی نے تے جڑے نبی دے روزے ہی سو گئے انہاں دے جنتی ہونے چ شک کرنا، کڈ پھر پیو دا بنتے روزے چو کڈ، اپنے امام والے چو کڈ سکنا، گلیس سینیاں چو کڈ، مجلس عزا چو کڈ سکنا، نہیں کڈ سکدا، مدینے چو نہیں کڈ سکدا، وہابیاں دے سینے چو نہیں کڈ سکدا۔ حضرت عمر نے نماز پڑھائی ہے، جدو عمر نے کہا اللہ اکبر نال حجرے چ آواز گئی، نبی دا چہرہ سرخ ہو گیا، آپ اٹھے جیڑی پیتی مسجد نبوی کھول دی ہے نا او دے نا منہ لگایا، آپ فرماندے نے لا لا نہیں نہیں اینا صدیق اینا صدیق، جواب نہیں آیا، نماز ہو رہی ہے، نماز مکمل ہو گئی، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آئے، حضرت ابو بکر تشریف لے آئے، صحابہ نے سارا واقعہ میرے صدیق نو سنایا، سیدھے حجرہ عائشہ جاندے نے، آقا فرماندے نے ابن ابی قحافہ کتے گئے سو اللہ رسول فلان جگہ تے میں صلح کران واسطے گیا تھا، مدینے تو باہر نماز پڑھی، فرمایا نہیں، فرمایا جاؤ صحابہ نو اکٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو، اللہ رسول نماز تے ہو گئی ہے، عمر نے نماز پڑھا دیتی ہے، فرمایا منو بھی پتہ پڑھا دیتی ہے، لیکن صدیق تو دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی نہ دی نفلی ہو جائے گی، کیوں؟ آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مسلح دا وارث میرا صدیق ہے،